ओ बड़ा छुरी चला क्या काम होता है भाई सारे हजरात جناب چاچا منیر نظر وال نواب قوم دا کوڑا صاحب 2,20,000 ایک مندری سونے دی چاچا منیر وال چاچا نظر وال نواب قوم دا کوڑا صاحب 40 والے تو جان کے 2,20,000 ایک سونے دی مندری جان کے محمد نصیر نصیر احمد ہاتھے جو قوم دا کوڑا صاحب 100,000 روپیہ وال جلال کوڑا چک 745 20,000 محمد یوسف ولد غلام چک 45 روپیہ 20,000 محمد یوسف ولد غلام 20,000 روپیہ چک 745 مقیم ہاتھ میاں فقیر دے روپیہ 30,000 تے 100 ملنا اے 30,000 روپیہ جوید ولد مقیم ہاتھ چوں اے 30,000 روپیہ محمد امیر کوئی نہیں پتا قوم دا کوڑا صاحب ہاتھ 20,000 روپیہ آکل والد مطال قوم دا کوڑا صاحب پاک کرا لے تو 20,000 روپیہ تے ہیک مندری آکل والد مطال قوم دا کوڑا صاحب ہیک مندری پاک کرا لے تو 10,000 روپیہ نیاں جہاں گیر والد نیاں قوم دا کوڑا صاحب پاک کرا لے تو 10,000 روپیہ دال قوم کوڑا 10,000 روپیہ غلام سرور غلام احمد میری